الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے. ہر سال دی طرح جس ذوق اور جس محبت دے نال تسی حضرات اس پنڈال دے اندر دور دراز تو تشریف فرما ہو، اور ہر سال دی طرح میری باری چول کھا رہے ہر سال دی طرح میری باری چول کھا رہے. غذا جسمانی بھی ہے تے روحانی بھی ملن دئی. عبدالعظیم ربانی کہہ رہے سی بھی سجا ہاتھ چکو میں ہون یا برکی پان یا نعرہ لان. بہرحال ماشاءاللہ ساڑھے معزز مہمان، میں تے توڑا مقامی خطیب کاموں کی گجران دا کوئی فرق نہیں. معزز مہمان ساڑھے محترم پروفیسر حافظ عبدالرزاق حفظہ اللہ ساجد تشریف فرما نے. میں انشاءاللہ الرحمن بڑے اختصار دے نال جنی دیر تک تسی چول کھاؤ گے انی دیر تک میں باز کروں گا. جدو چول موقع پھر انشاءاللہ مائک انہوں نے دے دیاں گے. توجہ فرمایا جی ذرا. پیارے پیغمبر علیہ السلام آپ دی ساڑھے واسطے تعلیمات کی نے. حضور علیہ السلام آپ نو رب العالمین نے امت واسطے معلم بنایا. حضور علیہ السلام دی ذات گرامی آپ بہت ساریاں حیثیتاں دے مالک نے، اور جس حیثیت نال بھی آپ نو دیکھیا جائے آپ سب نالوں اعلیٰ اور سب نالوں عرفہ نظر آوندے نے. حضور علیہ السلام بحیثیت باپ دیکھیے، بحیثیت نانا دیکھیے، بحیثیت نواسہ دیکھیے، بحیثیت معلم دیکھیے، بحیثیت مدرس دیکھیے. حضور علیہ السلام نو جس انداز نال جس میدان اندر جس شعبے اندر دیکھیے آپ سب نالوں اعلیٰ اور سب نالوں عرفہ نظر آوندے نے. نبی علیہ السلام امت واسطے معلم بن کے تشریف لے آئے نے. آپ نے قدم قدم تے امت دی رہنمائی دا فریضہ سر انجام دیتا ہے. اور حضور علیہ السلام دی ذات گرامی آپ نے کھان دا ول دسیا، پین دا ول دسیا، پہنن دا ول دسیا، اٹھن دا ول دسیا، بیٹھن دا طریقہ سمجھایا. اور ایک ہوئی وجہ
مکے والے کہنے لگے او محمد دے او ساتھیو صلی اللہ علیہ وسلم عجیب یار تو اڈا نبی ہے تو انو پیشاب بہن دا بھی طریقہ سمجھاندہ ہے استنجے کرن دا طریقہ بھی سمجھاندہ ہے اور محبوب سونے ہو واقعتاً حقیقت ہے اگر تسی ساڑی رہنمائی واسطے تشریف نہ لے آؤں دے اساں جنجو پا کے مڑی پوجنی سی تے پتھران دی مورت کھڑی پوجنی سی اس پاک پیغمبر علیہ السلام نے آگے امت دی رہنمائی دا فریضہ سر انجام دیتا اور زندگی گزارن دا طریقہ تے سلیقہ سمجھایا کیوں رحمان نے اعلان فرمایا اللہ ذوالجلال فرمان دینے لَقَدْ كَانَ لَكُمْ لَقَدْ كَانَ لَكُمْ ہاتھ بے شک نہ چکو زبانوں بے شک بول دے رہو لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں میرے محبوب پیغمبر علیہ السلام تو آڈے واسطے نمونہ بن کے آئے نے کوئی دنیا دے اندر ہے نا امامہ چو امام ایسا نہیں خطیبہ چو کوئی خطیب ایسا نہیں اولیاء چو کوئی ولی ایسا نہیں خطبہ چو کوئی خطیب ایسا نہیں صحابہ چو کوئی صحابی ایسا نہیں کہ جیدے بارے اللہ ذوالجلال والی کرام نے اے اعزاز تے اس شرف دا اعلان فرمایا ہوئے اے اعزاز ملیا تے صرف آمینہ دے در یتیم نو ملیا فرمایا میرے محبوب علیہ السلام دیاں ادامہ ویندے جاؤ میرے پاک پیغمبر علیہ السلام دے قدمہ تے قدم رکھ کے زندگی گزار دے جاؤ میرے مصطفیٰ دی تابعہ داری کر کے زندگی گزارنا تو اڈا کم میں تے جنت عطا کرنا عرش والے رب دا کام میں اللہ ذوالجلال نے ساڑھے واسطے حضور علیہ السلام نو نمونہ بنایا اس واسطے سونے ہو میرے آقا علیہ السلام نے زندگی گزارن دا وال دسیا کہ دنیا دے اندر زمین دے سینے تے بسنے والے مومنہ دے اندر ایک خوبی ہونی چاہی دیئے حضور علیہ السلام نے ایک خوبی اپنے صحابہ رضوان اللہ تعالی علیہ مجمعین اونا نو سکھلائے صحابہ دیاں خوبیاں پھر ساڑھے تک پہنچیاں اور قرآن نے اعلان فرمایا وَيُؤْسِرُ ایمان ایدہ نام ہے وَيُؤْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ کھانے دی لوڑ آپنوں بھی ہے پر اپنے نالوں زیادہ اپنے کسے پائی نوں بھوک لگی ہے او دا زیادہ خیال رکھ دا لباس دی لوڑ اپنے آپنوں بھی ہے لیکن اپنے مومن مسلمان پائی دا اپنی ضروریات زندگی نالوں زیادہ خیال رکھ دا ایتھے میں ایک گزارش اگر کراں کہ اس وقت پورے پنجاب دی اندر تقریباً سیلاب دی کیفیت پیدا ہوئی ہے ایک دعاوی فرما لو اللہ ساڑھے جڑے مسلمان بھائی سیلاب دی اندر کی رہنے اللہ قدم قدم تے انہاں دی حفاظت فرما گجرہ والیو بڑے پیار نال محبت نال اللہ ذوالجلال دی توفیق نال امن چین تے سکون نہ بیٹھے ہو نظر مارو اونا بیچارے ہیں تے جیڑے بچیاں نو سڑکاں تے لے کے بیٹھے نے نظر مارو اونا بیچارے پریشان حال لوگاں تے جیڑے اپنے بچیاں نو مال ڈنگر نو لے کے تے سڑکاں تے بیٹھے راتاں گزار دینے پہ اللہ دا شکریہ ادا کریے لیکن اس دے باوجود ساڑھے اندر عملی کوتاہیاں تے ہے نے عملی کوتاہیاں تے ضرور ہو سکدیاں نے لیکن ایک مسلمان دے اندر او جذبہ آج بھی الحمدللہ موجود ہے اللہ دے فضل نال لوگ لکھاں روپے دا
ਲੱਖਾਂ ਰੁਪਏ ਦਾ ਖਾਣਾ ਆਪਣੇ ਇਹਨਾਂ ਭਾਈਆਂ ਵਾਸਤੇ ਪਕਾ ਪਕਾ ਕੇ ਲਿਜਾ ਰਹੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਵਾਸਤੇ ਲਿਬਾਸ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਵਾਸਤੇ ਰਹਿਣ ਬਹਿਣ ਸਹਿਣ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰਦੇ ਨੇ। ਔਰ ਤੁਸੀਂ ਪੂਰੇ पंजाब दा विजिट कर लो, तो अनु अल्लाह दे फजलो रहमत दे नाल हर जगह ते हर मौके ते सब तो आगे अगर नजर आउणगे ते मरकजी जमीयत अहले हदीस दे वर्कर नजर आउणगे। अल्लाह दे फजलो रहमत दे नाल मरकजी जमीयत अहले हदीस दे नौजवान बुजुर्ग बच्चे बूढ़े मेरी यूथ फोर्स दे शहबाज अल्लाह इन्हां दियां मेहनतां मुहब्बतां कबूल फरमा ला। ओ इनू ही दे इशारा ते ने फरमाया वायो सिरूना अला अनफुसिहिम वलौ काना बिहिम खसासा। यार कदी उस 1400 साल पहला वाली तारीख ते नजर दौड़ाओना। ओ होई लोग जेड़े कल तक जानवरां नू पानी पिलाउण तो लड़िया करदे सन, कल तक जेड़े अपने जानवरां नू चारा चराउण तो लड़िया करदे सन, वो आंदा मैं पहला पानी पिलाना, वो आंदा मैं पहला पानी पिलाना। लो इथों झगड़ा पै गया, इथों इख्तिलाफ पैदा हो गया, लड़ाई हो गई है, कत्ल हो गया, नस्ल दर नस्ल सिलसिला चलदा रहिंदा, खानदानां दे खानदान तबाह हो जांदे ने, नस्लां दियां नस्लां बर्बाद हो जांदियां ने। वाह मेरे महबूब पैगंबर जी, तुसा कैसी आके तालीम सिखलाई है, तुसा कैसा आके उम्मत नू सबक ते दरस दिता है। कायनात दे इमाम ने ए कोई ते आके वल दसिया अपने मुसलमान भाई दा अपने नालों ज्यादा ख्याल रखना चाहिए। सोनियो फिर ऐसा मौका भी आया, हुजूर अलैहिस्सलाम दे परवाने इंज मैदान जंग दे अंदर ने सहाबी रसूल आंदे ने, मेरा चचा जाद भाई सी, प्यार बड़ा सी, आपस दे अंदर मोहब्बत बड़ी है। आंदे ने मैं मैदान जंग दी अग जरा ठंडी होई ना ते पता करां ते सही मेरे उस भाई दा की बनया। अल्लाह ने शहादत दी मौत अता फरमाई है या किते जख्मियां दे अंदर मौजूद है। आंदे ने मैं तलाश करदे शुहदा दे एक एक चेहरे नू वेखिया, मैनू भाई नजर नहीं आया। मैं सोचिया हुण बाकी जेड़े जख्मी लोग ने मैं उन्हां दे अंदर जाके वेखा। आंदे ने मेरी नजर पई शदीद जख्मी हालत दे अंदर ने। मैं पानी वाला बर्तन नाल ही लिया, पानी नाल ही लिया ताकि जरूरत पेश आए ते मैं पानी पिलावा। इंज पानी मैं अपने भाई दे लबां दे नाल लगाया, अजे घुट नहीं भरिया ते एक आवाज आई पानी। इन्हें प्याला लबां तो पीछे हटाया, कहन लगा मेरे नालों ज्यादा मेरे उस भाई नू पानी दी जरूरत है। मैं बर्तन ओदे कोल लैके गया, अजे ओदे लबां नाल प्याला नहीं लगा। एक और पिछों आवाज आई पानी। मैं जल्दी नाल पानी लैके तीसरे कोल पहुंचया। आंदे ने मर्जियां रब दियां, अल्लाह जुल जलाल दा निजाम है। मैं करीब पहुंचया ते ओदी जान जाने आफरीन दे हवाले हो चुकी है। मैं और जल्दी वापस आया, अपने दूसरे मुसलमान भाई नू पिलावा। मेरे आउंदियां नू ओदी भी रूह परवाज कर गई है। मैं और जल्दी वापस आया, अपने भाई नू आके पानी पिलावा। हो सकदा है अल्लाह जुल जलाल जिंदगी अता फरमा दे। आंदे ने मैं भाई दे कोल आया, मेरे आउंदियां नू ओदी भी रूह परवाज कर गई है। और गुजरां वाले दे बासियो इर्दा गिरद तो आने वाले हो, किताबो सुन्नत दियो परवाने हो। कल तक जानवरां नू पानी पिलाउण तो लड़न वाले, वो आंदा मैं पहला पिलाना, वो आंदा मैं पहला पिलाना। और कल तक जानवरां नू पानी पहला पिलान तो लड़न वाले अज अपनी जान ते दे देंदे ने, पर अपने भाई तो पहला पानी दा घुट भी पींदे नहीं। यार एक गल मैं इत्थे होर अर्ज करना चाहांगा, किसे अपने भाई दा हक खान तो पहला, किसे ते जुल्म करन तो पहला, किसे ते ज़्यादती करन तो पहला, किसे ते प्लाट दुकान मकान ते कब्जा करन तो पहला 1000 बार सोच
سوچی کہ یہ تعلیمات آمینہ دے لال علیہ السلام دی نے نبی دی تعلیم کیے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ استاد جتنا خود عامل ہوئے گا، جے استاد ہی بے نمازے تے شاگرد نمازی بن سکتا، اللہ کرے ہو جائے، ورنہ استاد دا اثر شاگرداں تے ضرور ہوندا ہے۔ اور میرے مصطفیٰ جیسا استاد تے کائنات وچ ماں نے جمے ہی کوئی نہیں۔ حضور علیہ السلام دی ذات گرامی، استاد نے پہلا اپنے عمل تو اپنے شاگرداں نو ثابت کر کے دکھایا۔ سبحان اللہ۔ ایک دن نبی علیہ السلام تشریف فرمانے سے آباوی جلوہ افروز نے ایک بی بی نبی پاک علیہ السلام دے کول آئی، ایک چادر آکے عرض کر دیئے سونیوں میں اپنے ہاتھاں نالے چادر بن کے لے آئی ہاں تے محبوب میری خواہش ہے اس چادر نو تسی میرے کولو بطور تحفہ قبول فرما لو تے پھر انو تسی پہن لو، جے پہن لو تے محبوب میری محنت دا مول پورا ہو جائے گا۔ مہمان واسطے میزبان نے کھانا پکایا ہوئے نا تے مہمان آکے رج کے کھانا کھا لیا تے مہمان نو میزبان آندہ ہے جی میرا جی خوش ہو گیا ماشاءاللہ، تو سا رج کے کھانا کھا لیا، دل خوش ہو گیا، مہمان نوازی ہو گئی۔ آمینہ دے لال علیہ السلام نو عرض کر دیا نے محبوب جی اگر یہ تحفہ میرے کولوں قبول فرما لو تے سونےوں انو پہن لو، میری محنت دا مول پورا ہو جائے گا۔ تحفہ دینا چاہیے دا، ایک دوجے نو تحفہ دینا، تسا مرضی نالے بولن چ کی عرض ہے، ایک دوجے نو تحفہ دینا چاہیے۔ صحابہ نبی علیہ السلام نو دین دے، نبی علیہ السلام بدلے اندر صحابہ نو تحائف پیش کر دے، عرض کر دی یہ سونےوں جے قبول فرما لو تے میری محنت دا مول پورا ہو جائے گا۔ صحابہ فرما دے نبی پاک علیہ السلام نو چادر دی ضرورت بھی ہے سے آقا نے چادر بطور تحفہ قبول فرما لئیے تے حضور علیہ السلام کار تشریف لے گا، آقا نے پرانی چادر اتاری نویں چادر پہن لئیے، زیب تن فرما لئیے، آقا اپنے شاگرداں دے کول آئے، انج آقا تشریف فرمانے ایک صحابی رسول آندے نے سونےوں چادر تو آنو بڑی پھبیے، چادر تو آنو بڑی پھبیے تے اونج مینو دے چھڑو تے بڑی گل، ہاں مینو دے چھڑو تے پھر بڑی گل ہے۔ ساڑھے ارگا ہوندہ تے ہوندہ دین جو گا کچھ نہیں ہوتے لینا آستے ہی نظر جما کے بیٹھا سے، پر نہیں مصطفیٰ نے جس جیسا استاد کائنات اندر ماں نے پیدا ہی نہیں فرمایا۔ پیارے پیغمبر علیہ السلام نے اس چادر نو اتاریا، اپنے اس پیارے صحابی دے حضور علیہ السلام نے پیش فرما دیتی ہے، سنو کان لا کے عورت ایک آئی، سنو کان لا کے عورت ایک آئی، بطور تحفہ ایک چادر لے آئیاں چھڑیا، سب کو چھڑ آئے جی سارا کو چھڑ کے آئے، کہنے لگے پھر انج کرو میرے دو باغ نے، ایک میں رکھ لینا ایک تسی لے لو۔ کوئی رشتہ نہیں، نہ ماسیوں نہ پھوپھیوں نہ چاچیوں نہ تائیوں نہ برادری دا نہ کوئی اور تعلق، ایک کوئی تعلق ہے، لا الہ الا اللہ، بس اے کوئی رشتہ، بس اے کوئی تعلق ہے۔ میرے آقا دا پروانہ کہنے لگا میرے کل دو باغ نے، ایک میں رکھ لینا تے ایک تسی لے لو، میرے کل دو مکان نے، ایک میں رکھ لینا تے ایک تسی لے لو۔ اور چشم فلک نے گجرا والیو، چشم فلک نے انج دا منظر نہیں تکیا ہوئے گا، کہنے لگا میرے کو دو بیویاں نے، میں ایک نو
نو طلاق دے دینا وا عدت گزرن دے بعد تسی او دے نال نکاح کر کے اپنا گھر وسا لیا جے ساڈے ورگا ہوندا او آندا اچھا باغ لبن دیا تے بڑی گل ہے آن دیو جو ہوندا ہاذا من فضل ربی یہ ہوئی ہے باغ لبن دیا آن دیو مکان لبدا پیا آن دیو تے سب تو وڈی گل ہے بیگم لبدی ہے پئی تے گھر بس جائے گا ہور کی چاہیدا آن دیو پر او بھی تے نبی دا تربیت یافتہ ہے کہن لگے میرے بھائی جان تواڈے باغ تانوں مبارک تواڈے مکان تانوں مبارک تواڈیاں بیویاں تانوں مبارک مینوں مدینے دے مین بازار دا راہ دسو محنت میں کراں گا رحمت تے برکت میرا رب پا چھڑے گا پیارے پیغمبر دی تربیت دا اثر استاد ایسا حضور علیہ السلام دی تربیت اسی تے اج کل یا کسے ماڑے بھرا نو ویکھ ہی لئیے نا پتہ نہیں انہیں بیچارے نے کمیٹیاں پا پا کے تے ادھار لے کے تے قرض لے کے تے اپنی ضرورت دے مطابق کوئی سائیکل ہی لے لئیے نا نمی تے سارا ٹبر رات نو بہ کے آ کے انہیں کتے گڑبڑ ضرور کی انہیں کتے گڑبڑ ضرور یہ دیکھو اننے پیسے کتھوں آ گیا تقسیم کی دیئے اور بولو تقسیم کی دیئے تقسیم رب العالمین دی بہتا دے وے تھوڑا دے وے اولاد بہتی دے وے تھوڑی دے وے عزت بہتی دے وے تھوڑی دے وے تقسیم رب العالمین دیئے اور الفت یاد آئے اللہ دی قبر نو منور فرمائے کتے چہرے چو چو کر دینے کتے چہرے چو چو کر دینے کتے رنگی رہندے اڈینے کتے چہرے چو چو کر دینے کتے رنگی رہندے اڈینے کئی وچ بڑھاپے جوان دسن کئی وچ جوانی بڈھے نے کتے ٹانگے جو پیسے نہیں کئی چڑھ جہازی اڈے نے کئی حکم چلاندے پھر دے نے کئی کھاندے پھر دے ٹھڈے نے کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں کئی دیندے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیسے سونے نقشے کٹے نے ہے ایکوئی وال انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے پیارے پیغمبر علیہ السلام دی تربیت دا اثر میرے آقا علیہ السلام دے پروانیاں تے نظر آندا او گجراں والیو اگر اللہ مال پیسہ عزت شہرت وقار عطا فرما دے تے سونیا آکڑیا نہ کر فخر نہ کریا کر تکبر نہ کریا کر گھمنڈ نہ کریا کر یار بندے نو بندہ ہی سمجھدا رہیا کر ایسا نہ ہوئے تیرے در تے کوئی غریب آئے انہوں چڑکاں دے کے اپنے دروازے تو دور ہٹا دے میں یار ایک گل ذہن وچ رکھی جیڑا رب عزتاں دین تے قادر ہے کھولین تے بھی قادر ہے جیڑا رب عزتاں عطا کرن تے قادر ہے اور رب چھین لین تے بھی قادر ہے فیصلہ تے ہو دے قل اللہم مالک الملک قل اللہم مالک الملک مولوی صاحب گھر جا کے کر لیا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر
اللہ ہی عزتاں عطا کرن تے قادر ہے تے جے عزتاں دین تے قادر ہے تے چھین لین تے بھی قادر ہے آ ویکھ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی تربیت دا اثر اپنے مال اپنے مسلمان بھائیاں واسطے وقف کر دینے پیا اپنی جائیداداں تے اپنے باغ اپنے مسلمان بھائیاں واسطے وقف کر دینے پیا تے گل بڑی پیاری مولانا کر دینے ہاتھ لایا میلے ہندے کئی ہاتھ لایا میلے ہندے کئی توے تو ہندے کالے نے سکے پرا ایک چمک دے چہرے والا ایک تویوں کالا انہوں قسم چکنی پیندی اللہ دی قسمیں میرا پرا آئی جے ہاتھ لایا میلے ہندے کئی توے تو ہندے کالے نے کئی مارے ہوئے نصیبان دے کئی بہتے ہی کرماں والے نے کتے لسی پینو مل دی نہیں کئیاں کتے دودھی پالے نے کتے سونا سونا ہی سونا کتے کنا ویچن والے نے کئیاں نویں لے گل پالے نے کئیاں لا پرانے سٹے نے ہے کوئی وال انگوران دی کچھ مٹھے نے کچھ تواڈے داندوں نہیں کھٹے ہو گئے نے کچھ میٹھے نے کچھ کھٹے نے اپنا سب کچھ لٹا رہے نے اپنے بھائیاں واسطے کیوں وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اللہ ساڑھے اندر او ذوق او جذبہ او محبت او اخوت ساڑھے اندر بھی پیدا فرما دے اور کتاب و سنت دے مطابق اللہ زندگی بسر کرن دی توفیق بخشے سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت